بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله وابتغوا إليه الوسيلة. صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين محمد سيد الكونين والثقلين والفريقين من عرب ومن عجم. هو الحبيب الذي ترجى شفاعته لكل هول من الأهوال مقتحمين. يا أكرم الخلق مالي من ألوذ به سواك عند حلول الحادث الأمامي. فإن من جودك الدنيا ودرتها ومن علومك علم اللوح والقلم. يا أكرم الخلق ما لي من ألوذ به سواك عند حلول الحادث الأممي. فإن من جودك الدنيا ودرتها ومن علومك علم اللوح والقلم. جاءت لدعوته الأشجار ساجدة تمشي إليه على ساق بلا قدم. سيد و سرور محمد نور جان، سيد و سرور محمد نور جان، مہتر و بہتر شفیع مجرمان، مہترین و بہترین انبیاء، جز محمد نیست درد و سما، مظہر نور جمال مصطفیٰ، خواجہ عالم غلام مرتضیٰ، قرۃ العین غلام مرتضیٰ، خواجہ نور محمد باصفا. انتہائی لائق احترام یاران طریقت و برادران اسلام، پروردگار عالم جل شانہ دا فرمان ہے، اے ایمان والو اتقوا اللہ، اللہ کو ڈرو، اور وابتغوا الیہ الوسیلہ، اللہ دی بارگاہ وچ پہنچن واسطے وسیلہ تلاش کرو. یہ وسیلہ کی چیز ہے؟ چونکہ وسیلے دا حکم آ گیا، اس واسطے اللہ پاک دی بارگاہ وچ پہنچن واسطے حکم کے وقت کو تلاش کرو. الہی ہے اللہ پاک تک پہنچن واسطے وسیلہ انہاں اس وسیلے تو مراد کی ہے. اللہ کی اطلاق وسیلے دا کوئی انکار نہیں کر سکتا، اندھی وجہ ہے کہ قرآن پاک دا حکم آ گیا. اگر کوئی بندہ کہے کہ نہیں نہیں وسیلہ ہونا ہی نہیں چاہیے، تو وہ ڈائریکٹلی قرآن کا منکر ہے. کوئی بھی بندہ جڑا کلمہ پڑھتا ہے، قرآن و حدیث دی سینس رکھتا ہے، سوچ رکھتا ہے، وہ وسیلے دا انکار نہیں کرتا. اگے آ کے رولا پی جاتا ہے کہ وسیلہ شے کی ہے، کی شے ہے جڑا. ہوں کچھ لوگ کہتے ہیں جی عمل وسیلہ نے، تو کوئی ذات وسیلہ نہیں بن سکتی. اللہ کی بارگاہ میں عملہ کا وسیلہ پا لو، یا اللہ جہاں میں حج کیتا ہے یہ بھی قبول کر لے، یہ صدقے باقی گناہ بھی معاف کر دے. یا اللہ جہاں میں نماز پڑھی ہے قبول فرما لے، اس نماز دے صدقے کا وسیلہ پا کے میں کرنا، کہ میری غلطیاں کوتاہیاں معاف کر دے، میرا فلاں کام کر دے. روزہ رکھا ہے تو پھر کہے کہ میں وسیلہ روزے دے وسیلے نال یا اللہ عرض کرنا وا، یہ جنے بھی عمل نے میرے اچھے عمل میں کیتے نے، نیک کام کیتے نے، صدقہ و خیرات کیتا ہے، یہ دے وسیلے نال میں دعا کرنا یا اللہ میرا فلاں کام کر دے. انہاں اور دے واسطے حدیث پیش کرتے ہیں کہ وہ مسلم شریف دی حدیث سے کتنے نادمی بار وچ پھنس گئے. واقعہ سنی کتاباں وچ بھی حدیث پاک جیڑی لکھی ہوئی کہ وہ پھر ہر ایک نے اپنے آپ کو پتھر آ گیا کہ وہ پھنس گیا. وہ ہر بندے نے سوچا ہے کہ میرے تے موت پہ یقین ہی ہے، اللہ دی بارگاہ دعا کریے تے اپنے اپنے عملاں دا وسیلہ پیش کریے. کوئی کہ نے اپنے عملاں دا وسیلہ پیش کیتا، دوسرے نے اپنے نیک عمل دا وسیلہ پیش کیتا، تیسرے نے اپنے نیک عمل دا وسیلہ. تے جدوں ایک وسیلہ پیش کر کے دعا کرے تو پتھر تھوڑا جہا ہٹ جائے، دوسرے نے وسیلہ پیش کر کے دعا کی تھی پتھر ہور ہٹ گیا، تیسرے نے اپنے نیک عمل دا وسیلہ پیش کر کے اللہ دی بارگاہ وچ دعا کی تھی تے وہ پتھر ہور ہٹ گیا. اس حدیث دے پیش نظر کچھ لوگ کہتے ہیں کہ چونکہ حدیث پاک صرف عملاں دے وسیلے دی بات ہے، اس واسطے تسی عملاں دا وسیلہ پیش کر سکتے ہو، کوئی اور وسیلہ نہیں پیش کر سکتے. لہذا وہ ایویں دی چڑ بنا لیندے نے کہ نہیں نہیں، نہ نبی دا، نہ کسی ولی دا، نہ کسی غوث دا، نہ کسی کتب دا، کسی ہستی دا، کسی انسان دا وسیلہ اللہ دی بارگاہ نہیں پیش کیتا جا سکتا، اپنے عملاں دا پیش کرو.
پھر علماء اہل سنت جو نام جواب دیتے کہ خدا را عقیدہ وہی ہوتا ہے جڑا قرآن و سنت دے وچوں سارے ذخیرہ قرآن و سنت نو پڑھ کے سارا مطالعہ کر کے تے رزلٹ جڑا نچوڑ نکلتا ہے وہ عقیدہ بنتا ہے۔ ایک حدیث پڑھ لی تو عقیدہ بنا لیا، اس طرح نہیں۔ علماء کا کام یہ ہوتا ہے کہ ایک عنوان دی، ایک ٹاپک دی، تمام روایات نو جمع کرو، جمع کرن تو بعد پھر جڑا رزلٹ نکلتا ہے وہ ہوتا ہے اعتقاد اور عقیدہ۔ انہاں دے کول ایک پاس یہ حدیث تے نظر آ گئی، دوسرے پاس دوسری حدیث اور دوسری کوئی نہ۔ حضرت عثمان ابن حنیفہ نے اس حدیث کو بیان کرتے ہیں اور محدثین نے انہوں بڑی تفصیل نہ ذکر کیتا اس حدیث کو، اور کئی مخالفین نے بھی انہوں ذکر کیتا، لیکن پھر جب حوالہ دیتا جاتا ہے تو سجا گپا مار جاتے ہیں، جب آ گیا حدیث پاک کے پھر مان ہی لو۔ حضرت عثمان ابن حنیفہ کہتے ہیں سرکار دی بارگاہ بیٹھے ہوئے ہیں، علی بن ابی نہ آندا ہے، آ کے کہتا ہے یا رسول اللہ میں ابی نہ مانتے، میں اکھا دے دیو اللہ پاک۔ آپ نے ارشاد فرمایا کہ جب ایویں رہے تے میں سمجھنا بہتر ہے، اندے وچ اجر اللہ پاک دی طرف ہوئی ہوندی، رضا اج راضی رہے تے جے آکھے تے میں دعا کر دینا لے دینے تے۔ انہوں نے کہا جی میں آئی اس واسطے ہوں، تسی مینوں لے ہی دیو، مینوں لے ہی دیو، میں ہن آ گیا، میں دعا مانگ عرض کر دتی تے مینوں لے دیو، تہاڈی مہربانی۔ آپ نے ارشاد فرمایا کہ وضو کر، جا کے وضو کر، طریقہ دسیا تے دو نفل پڑھ لے، تے بعد وچ کہی دعا اللہ دی بارگاہ چ، تے دعا ایویں کہی اللہم انی اتوجہ الیک، اللہم انی اسالک و اتوجہ الیک بے نبی کا محمد النبی الرحمت، اے لفظ بولی ہے جو دعا کہی، آکھے یا اللہ میں سوالی تیرے کولو منگنا، تو عطا کرنا ہے، یا اللہ میں تیری بارگاہ چ دعا کر رہا ہاں اور تیری طرف متوجہ ہاں، تیرے نبی سرکار خود فرما رہے ہیں کہ اینج دعا کریں کہ یا اللہ میں تیری بارگاہ وچ دعا کرنا پیا ہاں تیرے نبی رحمت والے نبی حضرت محمد صلی اللہ علیہ وسلم دا وسیلہ، اس طرح دعا کریں۔ حضرت عثمان ابن حنیفہ کہتے ہیں وہ چلا گیا تے اسی جو اتھے بیٹھے تھے انہوں نے جا کے وضو کیتا، نفل پڑے، دعا منگی، واپس آ گیا تے کہتے ہیں ٹھیک ہو گیا سی، نظر آیا سی انہوں کو، اللہ پاک نے اکھاں پاک کر دی۔ بات صرف یہ نہیں ہے کہ اللہ پاک کی بارگاہ جڑا وسیلہ ہوتا ہے، کسی بندے تسی تے ساڈے کول جڑی روٹین دیکھتے ہو کہ کسی بندے نو ملنا ہوے تے کہندے لگو یار کیڑا بندہ نال لے کے جائیے، اون دی وجہ کی ہوندی ہے کہ جے کول جانا ہے اونوں کوئی لحاظ ہوندا ہے، گل تاں صرف یہ نہیں ہے نا کہ اون دے کول لحاظ والا بندہ لگو جندی او موڑے نا، وسیلے دا تے مطلب یہی ہے۔ اے کسی بھی بندے نو وہ کام ہوئے تھے اندھے پتر نال کو سب تو پہلے کوشش کی دی جاندی کہ مہرے نال واقفیت کٹ ہو گیا اگر نکیا کہ کام کروا دے سکتا، یا اندھے پڑھا نال کو واقفیت کٹی جاندی وہ کام کام دے واسطے، کدی انج بھی ہویا کہ کسی جج نال کام ہوئے تھے دشمن لب دا پھر بندہ یار نو لے کے جانا، اج تے کدی نہیں ہویا، کوئی دوست کو پیار والا جی جن دا کوئی لحاظ ہوئے اون لے کے جائیے تاکہ ساڈا کام ہو جاوے، تے اللہ پاک دی بارگاہ وچ لحاظ والے کون نے جنہاں دی اللہ کریم نہیں موڑدا۔ اللہ پاک نے فرمایا بابا تو کوئی لیل وسیلہ، اسی وسیلہ تلاش کرو، ان وچوں صرف جڑے اس حد تک محدود رکھیا جنہوں نے اپنی سوچ نو اپنی فکر نو کہ نہیں نہیں حج کرو، زکات دیو، نماز پڑھو تے ان دے وسیلے نال منگو، نبیاں دا نہیں، کوئی پتہ نہیں نبیاں نال تانوں کی بہرے کی غصہ ہو گیا، انہاں کلمہ پڑھائی تے ہے غصہ ہے، ہاں جی اور تم پر میرے آقا کی عنایت نہ صحیح، ظالموں کلمہ پڑھانے کا بھی احسان گیا، نبی دا نہیں جی، کسی بلی دا نہیں جی، کیوں جی، پھر شیطان دا بنا جے وسیلہ، او بھائی شیطان دا مخالف ہے، دشمن دا وسیلہ تے نہیں پایا جاتا، لے کے کسی دی بارگاہ جو پہنچنا ہے تے پھر کسی پیارا نے بھی پہنچنا۔ قرآن پاک دے اللہ پاک نے ارشاد فرمایا وما ارسلنا من رسول الا ليطاع باذن الله ولو انهم ظلموا انفسهم، اگر بے شک یہ لوگ اپنی جانوں پہ ظلم کر لیں جاؤ کا اے میرے حبیب معافی تو میں دینی ہے، بخشنا تے میں ہے، پر آ جان تیرے کو، سبحان اللہ سبحان اللہ، اللہ جاؤ آ جائیں کا آپ کے پاس، فاستغفر اللہ تہاڈے کول چلے جانا، اللہ کو پھر معافی کر، فاستغفر اللہ تہاڈے کول پہنچ کے، اے میرے حبیب تیرے در تے آ کے اللہ کو معافی منگ، بس تک فر اللہ رسول، تے پھر اے میرے رسول پھر تسی بھی انہاں دے واسطے جدو استغفار کرو گے سفارش کرتے ہو گے لوجد اللہ تواب الرحیم، اللہ پاک کو پا لیں گے، اللہ کریم انہاں دی توبہ بھی قبول فرمائے گا اور انہاں دے اوپر رحم بھی فرمائے گا۔ ایتھوں ہی پتہ چلیا کہ اللہ رب العزت خود ارشاد فرما رہا ہے کہ اقامہ میریاں نے
ادا میں کرنا ہے لیکن میرے حبیب کے در تو ملے گا. حضور نے ایسے ہی حقیقت نو واضح فرمایا کہ انما انا قاسم واللہ یوتی, میں بانڈنا وا اللہ پاک عطا فرمائے. میں تقسیم کرنا وا, میں تو بنڈن والا, اللہ کریم عطا فرمان والا ہے. اندی کنایات, اندیا مہربانیاں, اس دیا نعمتاں وہ تو انو ملن گیا, اس ہستی کے در تو ملن گیا جس ہستی نے اس ذات کی پہچان کر. ہوں کسی پیار والے جی کا واسطہ, ایک عالم دین سن اتنے مدینہ منورہ روضہ پاک کے کول دعا مانگ رہے سن کہ یا اللہ اپنے پیارے محبوب کے وسیلے نال میرے گناہ معاف فرما دے. لگے دعا مانگ, انہوں نے پکڑ لیا, انہوں نے قاضی کو لے گئے. چونکہ بڑے معروف عالم دین سن, تھوڑی جی گفتگو ہوئی تو انہوں نے کو ٹکا کے جواب دیتا. انہوں نے کہ اتنے نہیں کام بنے گا, چلو قاضی کے کول لے چلو. اس وقت دے قاضی دے کول لے گئے, قاضی نے سوال پوچھا, انہیں کہا کہ تسی وسیلہ پیش کر رہے سو صاحب مزار دا اللہ دی بارگاہ وچ, یہ تے جائز نہیں ہے گا, کوئی دلیل تہاڈے کول؟ انہاں نے کہا دلیل ہے, باب تا کوئی لہل وسیلہ آئے پڑی. انہیں کہا دیے تے عملاں دے بارے میں, قاضی کہن لگا کہ تے عملاں دا وسیلہ ہے تو مراد ہے تسی عملاں دا پیش کرو. انہاں نے کہا جی تسی ان دے وچ تے عملاں دا کوئی ذکر نہیں, قرآن دے وچ وسیلے دی بات ہے, اللہ پاک دی بارگاہ وچ دعاواں منگنیاں نے حاضر ہونا ہے, وسیلہ لبو نماز پڑھو روزہ تے عمل جڑے نے او ایک امید کی جاتی ہے کہ اللہ دی بارگاہ چ مقبول نے, اور جڑی مقبول چیز ہوے اوندا ہی وسیلہ پیش کیتا جاتا ہے. اس واسطے عملاں دا پیش کریا کرو. یا شیخ, او شیخ بولے, انہوں نے کیا پاکستان دے سن شیخ, انہوں نے کیا جی قاضی صاحب مینوں ایک گل دسو کہ اللہ پاک دی بارگاہ چ مقبول چیز جڑی جس چیز کا لحاظ ہے اوندا ہی وسیلہ پیش کیتا جاتا ہے نا, تے تسی یہ دسو کہ نماز پڑھ دیو 100% تانوں یقین ہے کہ اللہ پاک نے قبول فرما لی. انہوں نے کہا جی امید ہے, یقین تے 100% نہیں, کیونکہ یہ اللہ پاک دی مرضی ہے نا قبول کرے یا نہ کرے. انہوں نے کہا جی اسی عبادت کرنے ہاں کوئی امید نال کہ اللہ پاک قبول فرما لے گا, لیکن یہ اسی 100% ضمانت نہیں دے سکتے, گارنٹی نہیں دے سکتے. انہوں نے کہا جب حج کر کے جاتے ہو تو تسی 100% یہ ضمانت دے سکتے ہو کہ قبول ہو چکے اللہ دی بارگاہ چ. انہوں نے کہا نہیں نہیں, امید ہے کہ اللہ دی بارگاہ دے وچ حج بھی قبول ہو گیا ہوگا. انہوں نے کہا پھر اچھا یہ دسو کہ جدو زکات دیندے ہو تے تانوں 100% اس بات کا یقین ہے, گارنٹی دے سکتے ہو کہ یہ قبول ہو چکی ہے؟ انہوں نے کہا نہیں جی امید کر سکتے ہیں. قاضی صاحب کہتے ہیں امید کر سکتے ہیں. انہوں نے کہا جس چیز کی تسی 100% گارنٹی نہیں دے سکتے وہ وسیلہ پیش کرتے ہو, تو میں اس ہستی کا وسیلہ پیش کرنا جی 100% گارنٹی ہے کہ اللہ دی بارگاہ قبول ہے. محمد مصطفی صلی اللہ علیہ وسلم وہ ہستی وہ ذات ہے کہ جنہ دے وسیلے دے نال کوئی بھی تسی بات کرو وہ ضرور قبول ہوندی ہے. آپ دی ذات اللہ دی بارگاہ دے اندر مقبول ذات ہے, تے جن دے بارے 100% یقین ہے کہ ہستی قبول ہے اوندا وسیلہ چھڑ دیو, جن دے بارے تانوں وہم ہے گمان ہے امید کو بھی کر دیو اوندا وسیلہ پیش کر دیو. انہاں نے کہا کہ اوتر کو ہاشا ابھی فاصل تے انہوں چھڑ دیو جو کردا ہے انہوں کرن دی وجہ. بات صرف یہ نہیں ہے کہ وسیلے کا مطلب صرف وسیلہ ہے کہ اللہ پاک کی بارگاہ اقدس دے اندر یہ دعا کرنی ہے کہ مولا پاک اداماں تیری ذاتیاں نے, کرم نوازیاں تیری ذاتیاں نے, اور یا اللہ ہر چیز کا خالق و مالک تو ہے, تو ہی ادا کرنا ہے, لیکن اسی خطاواں دی وجہ تو گناہاں دی وجہ تو تیری بارگاہ اقدس تو دور بیٹھے ہوئے, تیری بارگاہ دے اندر سفارشی اس ہستی نو لے آنے ہاں جڑا ہما وقت تیری یاد وچ رہندا ہے, جڑا ہما وقت تیری عبادات دے اندر ذات رہندی ہے, جڑی تیری بارگاہ چ مقبول ہو ذات تے تمسل نال عرض کرنے ہاں یا اللہ ساری غلطیاں معاف کر دے, کوتاہیاں معاف کر دے, خطاواں معاف کر دے. انبیاء کرام دی بعثت دا وی اصل مقصد ہے, جڑا اصل چیز اصل مقصد انبیاء دی بعثت دا کہ مخلوق جڑی اللہ پاک کولوں دور بیٹھی ہوئی, جویں جویں بندہ غلطیاں کرتا ہے کوتاہیاں کرتا ہے نافرمانیاں کرتا ہے اپنے مولا کو دور ہوتا چلا جاتا ہے, جویں جویں عبادات کرتا ہے اپنے اللہ کے حکمات پہ عمل کرتا ہے بندہ قریب ہوتا لگا جاتا ہے. اور اسی چیز نو امام بخاری رحمت اللہ علیہ نے حدیث شریف کے ذریعے واضح کیتا کہ اللہ کے پیارے رسول صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ اللہ پاک فرماتا ہے لا یزال عبدی یتقرب الی بالنوافل, میرا بندہ نوافل پڑھتا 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 میرے قریب ہوتا رہتا ہے, حتی احباب تو ہو فرمایا حتی کہ میں اپنے اس بندے نو
محبت کرن لگ پینا اودے نال، پیار کرن لگ پینا۔ فیضا محببتہ، فرمایا پھر جے تو میں اپنے بندے نال پیار کرنا، یعنی تو پتہ ہے چل گیا کہ بندہ عبادت کرے تو پھر وہ قریب ہون لگ پیندا۔ لا یزال عبدی یتقرب الی، بندہ نوافل تے عبادات دے ذریعے میرے نیڑے ہوندا رہندا ہے۔ دیکھن پتہ چلیا کہ جڑا عبادت نہیں کرتا، نوافل نہیں پڑھتا، نافرمانیاں کرتا ہے، وہ دور ہوندا چلا جاتا ہے۔ اگر عبادات دے ذریعے، اطاعت و فرما برداری دے ذریعے قرب ملتا ہے تو پھر دا مطلب ہے نافرمانیاں دے ذریعے دوری ہوتی ہے، کہ بندہ جڑا اپنے اللہ کو دور ہو جاتا ہے، اپنے مولا پاک دے کو دور ہو جاتا ہے۔ انبیاء کرام تشریف لے آئے اس مخلوق نو جڑی اللہ پاک کو دور ہو چکی سی، انہوں نیڑے کرنے واسطے۔ سلسلہ نبوت حضور علیہ الصلوۃ والسلام، آخر الزمان نبی، تاجدار مدینہ، سرور قلب و سینہ حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم، آپ دی ذات تے آ کے نبوت کا سلسلہ ختم ہو گیا۔ آپ آخر الزمان نبی نے، ہر حوالے نال آخری نبی نے، آپ ہر حوالے نال آخری نبی نے، آپ کو بعد کسے حوالے نال بھی قیامت تک کوئی نبی نہیں آ سکتا۔ اگر کوئی دعویٰ کرے گا کہ وہ دجال دے قصاب ہے، وہ جھوٹا ہے، کسے حوالے نہ بھی کوئی نبی نہیں آ سکتا۔ البتہ علماء ربانی، اللہ والے، انہاں دی یہ ڈیوٹی حضور علیہ الصلوۃ والسلام دی طرف جنہاں دی لگی کہ تساں مخلوق نو جنہاں نو توفیق ملی، جنہاں نے سرکار دے نقش قدم چلے، جنہاں نے علم پڑھیا پڑھایا، پھر اپنے علم تے عمل بھی کیتا، اللہ دے رسول دی محبت دل وچ بٹھائی، مخلوق نو او راہ بخایا جس راہ نو بخان واسطے انبیاء تشریف لے آئے، اور مخلوق نو اس طرف ٹوریا، لوگاں نو اس طرف ٹوریا جدھر نبیاں نے ٹوریا، تے اوناں لوگاں نو بارگاہ رسالت وچ جو اعزاز ملیا کہ علماء امتی کا انبیاء بنی اسرائیل، دوسرا اعزاز ملیا ان العلماء وارثۃ الانبیاء، فرمایا جڑے علماء نے نبیاں دے وارث نے، نبیاں دی وراثت علماء کو آئی۔ لیکن اونا علماء دی بات ہے جنہاں علم پڑھیا تے پھر اپنے علم دے مقتضیات تے پھر عمل بھی کر کے بخایا۔ اے ہستیاں مختلف علاقیاں دے وچ جگہ جگہ روح نما ہوندیاں رہندیاں نے، اور قیامت تک انہاں ہستیاں دا ظہور ہوندا رہے گا۔ ساڈی یہ خوش قسمتی ہے الحمدللہ اج اس مبارک دا جمعہ، قلعے والی سرکار حضرت خواجہ عالم پیر غلام مرتضیٰ فراف الرسول رضی اللہ تعالیٰ عنہ، اور حضرت خواجہ عالم پیر نور محمد فراف الرسول رضی اللہ تعالیٰ عنہ، آپ دا اے اس مبارک دا جمعہ ہے۔ میں اس بات دا نہیں سی علم، کدی سوچتا سا کہ چھ مہینے بعد جڑا اس مبارک ہوندا ہے، ایک بڑی سرکار دا ہے اور ایک چھوٹی سرکار دا ہے۔ پھر خیال آتا سی کہ شاید دونوں ہی بڑی سرکار دے نے، پھر خیال آتا سی کہ شاید دونوں ہی دونوں ہستیاں دے نے۔ اج میں اپنی والدہ ماجدہ انہاں دے کول بیٹھا تے میں پوچھیا ہے، کیونکہ آپ نو تین سال سرکار دی آخری حیات طیبہ سرکار دی خدمت کرنی نصیب ہوئی، تے کافی باتاں جڑیاں انہاں دے کولوں بھی مینوں مل جاندیاں نے۔ میں انہاں نوں پوچھیا کہ اے عرس مبارک جڑا ہے اے وڈی سرکار دا یا چھوٹی سرکار دا،